کوئی کدھرے لوڑے، کڑک دیواں نوں باری۔ اوس دیہاڑے او 40 پریاں آئیاں وچ اڈاری۔ باغ ارم دے اتوں لنگھیاں نال قضا الٰہی۔ ہیٹھ درخت ڈٹھوں نے ستا آدم زاد سپاہی۔ اوس درخت اتے لے آئیاں گوم گوم مچائی۔ 20 وسوے اے خونی ساڈا ہور نہ ہوسی او کائی۔ کن آواز انہاں دا آیا، جاگ پیا او راہی۔ سبھو پریاں دبکا دے کے پچھن او سپاہی۔ کون کوئی توں کتھوں آیو، تد معلوم نہ ہویا۔ پریاں دیواں دے تھانے کیوں اس جائی او سویا؟ احمق ہے یا جھلا خطبی یا مغرور جوانی، کیہڑی جائی آ کے ستوں مار کرے کوئی فانی۔ سیف ملوک دے جوانے خوب جواب سنایا۔ بعد رضا رب دی کیہڑا مارن والا او جایا۔ جدوں قضا الٰہی آسی مول نہ رہسی ٹکی۔ حکمے باجھ نہ مراں کسے تھیں، معلوم ہے گل پکی۔ بے گناہ میرے ول جیہڑے بریاں اکھیں کرسن، ہتھوں اوگھ جنہاں دی آئی میرے ہتھوں او مرسن۔ پریاں نے تد معلوم کیتا ایڈ دلیری جس دی، قلزم رنڈی کیتی ایسے کیتی، سچ ایہو گل دسدی۔ شہزادے تھی پچھن لگیاں بن کے وانگ حلیمہ، اسود باش جزیرے تدے کیتیاں سر مہماں۔ قلزم دا شہزادہ اتھے تدی مار دیپے دی شہزادی توں چھڑکا او لیایا۔ جے او شیر بہادر توں ایں سندر شکل سپاہی، تاں سو شکر اساں وی ڈٹھوں چاں تکن دی آئی۔ سیف ملوک ایہہ گل سمجھی اے نے پریاں تھوں سردیپوں سنیاں گلاں رہ رہ آئیاں او جتھوں۔ جے کوئی دور ملک تھی ہوون کد واقف داستانوں، باغ ارم وچ آئیاں ہوسن زری شارس او تانوں۔ آؤ مینہ کٹھا شہزادے فرمایا، ملکہ خاتون قیدوں کڈھی جاں رب کرم او کمایا۔ اوسے دل نوں ہمت دتی، اوسے یاری کیتی، نہیں تاں ایویں کد مریندا ایسا دیو او جمیتی۔ پریاں کہیا دس سانوں کی کر کٹھا آئی، جیوں جیوں گزری ثابت سالی سیف ملوک او سپاہی۔ ویکھ اقبال دلیری اس دی، ہتھ نہ پاون پریاں، ایڈ بہادر دیواں مارے زور اوہدا تک ڈریاں۔ حکمت مکر فریبی کر کے کلزم کھڑیا لوڑن، سیف ملوک بلاون کارن جھوٹھ مسودہ او جوڑن۔ شہرستان سنہری وچوں کہن اسیں ہن آئیاں، شاہ شہپال تیرے ول گھلیا خوشیاں خوشیاں او زائیاں۔ شہزادے نوں چا لیاؤ، حکم کیتا شہپالے، جے آکھیں تاں چا لے چلیے کول بدیع الجمالے۔ شہزادے شکرانہ پڑھیا بہت دلوں خوش ہویا، پہن لئے ہتھیار پوشاکی، اول منہ ہتھ او دھویا۔ پریاں نوں فرمایو جپدے چا لے چلو مینوں، نال شتابی چایا پریاں، ایہہ ہن کھڑساں او تینوں۔ جی، جی۔ فرمائش وی ہے بھئی اتھوں تھوڑے جتھے لکھیا سیف ملوک میاں محمد صاحب نے کہ کرے شکاری مگر تیاری تے باغ چ رہندیاں ہرنا۔ ہاں۔ اتھوں شروع کرو۔ کڈھو جی۔ تے شبیر صاحب تسی کرو۔ اوہ تسی کوئی سوال ہے؟ ہاں، سوال ہے۔ کڈھو جی۔ اتھے ایہہ سلطان حسن دی نگری، میرے خیال اس جگہ تے ہیگا۔ جو چڑھیا اس ڈھینا، اڑ گیو جمیا اس مرنا۔ ایہہ تے کوئی آخر تے نہیں ہونا۔ جی نا، اوہ وچکار جیہا۔ گوگی نے تے بعد وچ وی لکھیا ہے جناب اتھے۔ جی جناب۔ گلا ٹھنڈا ہو جائے گا نا۔ گلا ٹھنڈا ہو جائے گا نا۔ پچھے کڈھیے، پچھے کڈھیے۔ اج تساں نوں گوارش صحیح ہویا، کوئی نہیں ہویا؟ اج صحیح ہے، اج صحیح ہے، اج صحیح ہے۔ جو انہاں نے بھائی نے، آؤ جی بھائی، ادھر آؤ، اساں فیر کر لواں۔ دیہاڑی گانا گانے سی، دیہاڑی گانا وی گانے سی، دانداں نے مگر دوڑ کے۔ اصل گانے والی تے محفل نہیں بھائی۔ داند کھاڑے والے۔ یار، تسی ایہہ ماڑا نکا ویر۔ ویر تاں آیا، پر تسی اج کوئی تھوڑا مچنا جو وی۔ نہیں، زبیر وی پڑھنا نہیں؟